جدو قیامت والے دن حافظ قرآن نور دیا سیڑھیاں چڑھے گا انہوں مشقت نہیں اٹھانی پوے گی بلکہ نور دیا سیڑھیاں خود حافظ قرآن دی مدد کرن گیاں انہاں سیڑھیاں دی مدد دے نال جدو حافظ قرآن سیڑھیاں چڑھدا جائے گا جتھے والناس دا لفظ آئے گا او تے حافظ قرآن دا مقام ہوئے گا۔ خطبہ عیدین دے اندر میرے نبی نے فرمایا قیامت دا دیہڑا آئے گا اللہ تبارک و تعالی حافظ قرآن نو کی شان عطا فرمائے گا۔ میرے نبی نے فرمایا کہ اللہ تبارک و تعالی حافظ قرآن نو کھڑا کرے گا، فرمائے گا کہ اے حافظ قرآن، اللہ تعالیٰ فرمائے گا کہ قرآن پڑھنا شروع کر دے۔ اللہ تبارک و تعالیٰ فرمائے گا کہ قرآن پڑھنا شروع کر دے، اور قرآن پڑھنا شروع کر دے گا۔ قرآن پڑھ دیا میرے نبی نے فرمایا کہ جنت دے وچ حافظ قرآن دا کی مقام ہوئے گا، کیڑی جگہ انہوں ملے گی۔ آؤ حدیث پاک دے اندر کون ہے دے والی دے غلامہ، میرے نبی نے فرمایا اللہ تبارک و تعالیٰ ایک حافظ قرآن نو فرمائے گا حافظہ قرآن پڑھنا شروع کر دے۔ حافظ قرآن قرآن پاک دی تلاوت کرنا شروع کر دے گا۔ میرے نبی نے فرمایا جتھے جا کے دا حافظ قرآن دا جتھے قرآن مکمل ہو جائے گا اوتے حافظ قرآن دا مقام ہوئے گا۔ میرے نبی نے فرمایا جدو قیامت والا دیہڑا آئے گا اللہ حافظ قرآن نو فرمائے گا تلاوت کرنا شروع کر دے، پھر حافظ قرآن ورتل القرآن ترتیلا، ترتیب دے نال ترتیل دے نال تجوید و قرات دے نال حافظ قرآن پڑھے گا۔ آج جدو اسی سیڑھیاں چڑھ دیا سانو مشقت اٹھانی پیندی ہے، سانو مشکلات دا سامنا کرنا پیندا ہے۔ قیامت والے دن جدو حافظ قرآن سیڑھیاں چڑھنیاں شروع کرے گا تے نال قرآن پڑھے گا، جدو قرآن شروع کرے گا الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین پڑھدے جدو سورہ ناس سے پہنچے گا قل اعوذ برب الناس مالک الناس، جدو والناس سے پہنچے گا حافظ قرآن نور دیا سیڑھیاں چڑھدا جائے گا، نور دیا سیڑھیاں چڑھدا جائے گا۔ آج سانو جدو سیڑھیاں چڑھدیاں پیندیاں نے مشقت اٹھانی پیندی ہے، جدو قیامت والے دن حافظ قرآن نور دیا سیڑھیاں چڑھے گا انہوں مشقت نہیں اٹھانی پوے گی بلکہ نور دیا سیڑھیاں خود حافظ قرآن دی مدد کرن گیاں۔ انہاں سیڑھیاں دی مدد دے نال جدو حافظ قرآن سیڑھیاں چڑھدا جائے گا جتھے والناس دا لفظ آئے گا او تے حافظ قرآن دا مقام ہوئے گا۔ حضور علیہ السلام نے فرمایا کہ حافظ قرآن پاک دی تلاوت کردہ درجہ بدرجہ بلندیاں دی طرف جاندہ جائے گا، نور دیاں سیڑھیاں طے کردہ جائے گا، جنت دیاں بلندیاں دے وچ سیڑھیاں کراس کردہ جائے گا۔ فرمایا کہ قرآن دی تلاوت کرنی شروع کر دے گا، الحمد لے کے قرآن پڑھنا شروع کر دے گا، جتھے جا کے قرآن پاک مکمل کمپلیٹ پڑھ لے گا اوتھے جا کے ادا حافظ قرآن دا مقام ہوئے گا۔